الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور وكتاب مبين. وفي مقام آخر يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. حبیبا جی شان والیا تساں آئے تے بہار آیا. حبیبا جی شان والیا تساں آئے تے بہار اللہ نو تو پیارا
بہت شان والیا تساں آئے بہار لگتا ہے تو دن زلف تری کنڈل سونے یار بتی بند کرے میں ویکھا بندے کنے کی بیٹھے میں تو پتہ ہی لگ رہا میں کہتے ہیں بندے کہتے ہیں بند بڑی اڑجن جی ہوئی ہے میں کدیا فوٹو والوائیں کوئی یہاں میں ویڈیو بنانا بندے تے آپ بابا سارے بیٹھے ہیں یار میں جا کہنے رہی سی پر پچھلے پاس سبحان اللہ میں آگے شہدہ تھوڑا پانچ بندے بندے تے مذاق شاہ والا پچھے سارا درخت پر ہے زلف تری دے کنڈل سونے مولن دل من موڑے زلف تری دے کنڈل سونے مولن دل من موڑے چاچا سدلک پھرے تیرے مکھ دیاں ویک روشنائیاں بھی بہچی بول بول ذوقرال بول ہمی بہچی شان والیا تساں آئے رل جاؤ آنی کو آنی کو ہاتھ لا دیو تساں آئے تے بہار یا اللہ نو تو پیارا لگنا ہے تائیوں رب نے خوشیاں منائیاں حبیبہ جی شان والیا تسائے تے بہار آیا حمد و ثنا روز خط الانبیاء لہو تحیت و ثناء با نہایت ہی واجب الاحترام حاضرین و سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ عظیم الشان جلسہ عام بسلسلہ میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم قمر الدین ماشاءاللہ یہ تے پیر سیال دے نام تو پڑھ رکھے پیر سیال دے مرید نہیں ہے قمر الدین دین دا چل ماشاءاللہ اتنے تو سارے فقیر لے دے ہونے نے دین دے چاہنے ہونے نے سارے قمر الدین کو بزرگ ہونے نے انہوں نے نام دا پنڈ ہونے اللہ دا فقیر کو اتنے واس گیا ہونا سبحان اللہ فقیر کوئی ضرور واس گیا بھائی ممتاز حسین ارن بڑی محبت اور ذوق شوق میں نال اپنی رہائش گاہ تے عظیم الشان میلاد شریف کا اہتمام کیتا ہے اللہ جل شانہ ساڈے بھائی دی خدمت قبول فرمائے جتنے دوست دور و نزدیک تو چل کے سنن واسطے آئے اور اب سونا قدم قدم تے نیکیاں عطا فرمائے دونوں جہاناں دیاں برکتاں نصیب فرما دے میلاد شریف دے حوالے نال میں چند گلاں کراں گا جب بتی میرے سامنے رہی تے میری اکھاں بند رہن گیاں اینو کار چلو ادھر اینا دی بنائی اینا دی بنائی اینا دی بنائی لیکن بولو نا خیر ہوئے ذوق شوق نا وہ عادت لینے پئی اصل جو کئی مولوی رومے کر کے نا ذوق شوق رو عادت پہ جاتی ہے میں نے عجیب جہا بڑا لگتا ہے عادت نہیں پئی نہ یہ داخل جان صاف بھی ہونا ہے
صاحب بھائی فلم آنے تو دینا ہی سانوں کوئی پتہ نہیں جان صاحب آپ دینا ہی سانوں کوئی پتہ نہیں بولنا خیر ہوئے دا شوق نہ تو سامعین محترم حضرات میلاد شریف دی محفل تساں تے میں اج کٹھے ہویا بھائی ممتاز احمد صاحب نے سانوں کٹھے کیتا ہے اللہ سونا ساڈا پڑھنا تہاڈا سننا اپنی بارگاہ وچ قبول فرما کے دوواں جہاناں دیاں برکتاں قدم قدم تے برکتاں رحمتاں نصیب فرما دے بولو ذوق شوق سبحان اللہ توجہ بات سمجھو ادھر ویکھنا دوستاں محترم میں عرض کر رہا ہوں میلاد شریف دی خوشی الحمدللہ اہل سنت دا کوئی بھی ایسا فرد نہیں جن دے دل وچ حضور دے آن دا چاہ نہ ہوئے جتنے بھی کوئی رہن والا ہے کوئی لاہور والا ہے کوئی پشاور والا ہے کوئی کراچی والا ہے جتنے حضور دا غلام رہندا ہے وہ حضور دے میلاد شریف دی حضور دے آون دی انہوں خوشی تے چاہ ضرور ہوندا ہے اپنے رہ گئے بیگانیاں دے جڑے بڑے مولوی سن انہوں نے بھی لکھے ہے وہ بھی لکھ گئے نے کہ حضور دے آمن دی جڑی نعمت اللہ نے سانو دیتی ہے اس نعمت تے جس بندے نو چاہ نہیں چڑھدا وہ بندہ مسلمان ہی کوئی نہیں یقین جانو اوپرلی برادری دا ایک مولوی گزریا مولوی صدیق حسن خان قوالی اپنی کتاب لکھی سو شمامت الانبریہ جڑی میرے ہاتھ موجود ہے فی مولد خیر البریہ وہ دے وچ صفحہ نمبر 12 تے لکھدا ہے آندا ہے جس کو حضرت کے میلاد کا حال سن کر یعنی کہ پورا نہیں لکھیا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جی میں ساڑھے بندے حضور دا نام لینا گیا بڑے ادب نام لگا ہوں اے حضرت کا میلاد دیکھنا ہے جو وہ اشارہ پھر واج جاندہ تھا میں برادری ہے تو سی لکھے جس کو حضرت کے میلاد کا حال سن کر فرحت حاصل نہ ہو خوشی نہ ہوئے اور شکر خدا کا حصول پر اس نعمت کے نہ کرے وہ مسلمان نہیں بلے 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 لکھن والا مولوی اپنا نہیں بولو تو دیکھ جائے اے لکھ دا صفحہ نمبر 12 اے لکھ دا جس کو حضرت کے میلاد کا حال سن کر فرحت حاصل نہ ہو اور شکر خدا کا حضور پر اس نعمت کے نہ کرے وہ مسلمان نہیں کہ جڑا نبی پاک نے جڑی نعمت سانو اللہ نے دیتا ہے نا اپنا رسول جڑا دیتا ہے اس نعمت تے جڑا خوش نہ ہوئے اور مسلمان ہی نہیں بے شک اور بابا صدیق حسن آج نے تیرے نکے چلے سانے نا بھی سمجھا جاوے نکے تو تیرے آتے نے بھی جن نے میلاد منایا ہوتے مشرق ہو جانے نکے آدھے میں نے جن نے حضور دا میلاد منا لیا سلام پڑھ لیا درود پڑھ لیا او گیا ہوندہ پھکا نہیں بچنا میں کہہ صدقے جاؤں سمجھ نہیں ہوتی حضور دی میلاد دی خوشی کریے اسی کرن سنی اپنے پیسہ خرچ کرن میلاد اسی کریے سوڑ اساں لائیے مرچاں اسی لائیے پیسے ساڑھے گھر ساڑھا اساں اپنی مسجد تے مرچاں لائیے پیسے بھی ساڑھے ہون مسجد بھی ساڑھی سنیاں دی ہوئے گھر بھی ساڑھا ہوئے مسجد بھی ساڑھی ہوئے مرچاں بھی ساڑھیاں پیسے بھی ساڑھے لائیے اسی اپنے کھرتے مرچاں دے لگن اگلے رو اے کوئی سمجھ نہیں ہوتی گال سانو کوئی خیال کر یار کوئی خیال کر بھی تیرے پیسے لگے نہ تیرے پیسے لگے نہ سا تیرے کلو منگے نے تے اساں اپنے گھر لینے تیرے بھی جدو تیرے گھر جوائی آوے تے ادو تو مرچا لا لینا ہے چونا بھی لا لینا ہے تبو بھی لا لینا ہے کناتا بھی لا لینا ہے نا یارا جو میرا جوائی آ رہا ہے چل چھٹ جدو تیرا ملک پاکستان بنے ہیں وہ تو اے جی ہر سال ہی پھر توڑا نبی ہوندہ ہے میں نے ایک بندہ کہا ہر سال ہی پھر نبی توڑا ہوندہ ہے ہر سال جو منا دے ہو تو میں کیا پاکستان تا 1947 بنے ہیں تے تسی ہر سال ہی بابیاں دے منڈے جو کڑیوں میں چڑھے لائی کھلوتے ہوتے رہے تے گلہ تے بنائی کھلوتے ہوتے رہے تے منہ تے بنائی کھلوتے ہوتے رہے تے تسی سارا ٹبر لائی کھلوتے ہو چڑھے 14 اگست تے ادو دے 1947 پاکستان بنے سی ہون کیوں بنا دے پے ہو پاکستان بنے تے ہر سال خوشی جائے دے تے نبیاں دا نبی آوے جس دن بولنا یار کیوں پلا کے جس دن نبیاں دا نبی آوے
خوشی نہیں ہے سبحان اللہ پریشان جو رشتہ داری تے نہیں خوشی سبحان اللہ بولو تو صحیح نا میرے رشتہ داریاں ہو جانی ہیں وچ آندا مولوی جی پھر کسے نو کچھ نہیں آکھنا میں کہہ جی جڑا میرے نبی دا کچھ نہیں لگدا اونوں اساں آکھنا ہے جڑا حضور دا غلام ہے اونوں اساں کچھ بھی نہیں کچھ آکھنا جڑا میرے نبی نو اپنے ورگا سمجھے سی کیویں اون دی تعریف کریے بھائی نہیں کرنا ایک کاچ دے بستر پایا ہوئے تے موڈیاں تے بھار ہوئے اچھی شلوار ہوئے اج ایس پنڈ کالا اس پنڈ سویرے ٹینٹ پرسوں آساں پا انہاں نو نہیں من دے جڑا میرے آقا نو نہیں مندا سی انہاں نو نہیں مندا بے شک بے شک بے شک کیونکہ ایویں ہر کوئی میرا بندا ہے پر میں کسے دا بندا نہیں او جیڑا تیرا ہو جائے محبوبا رب فرماتا جیڑا تیرا ہو جائے محبوبا میں اسے دا بن جانا جیڑا تیرا بن جائے محبوبا میں اسے دا بن جانا فتبعونی یحببکم اللہ اللہ قرآن فرماتا ہے حبیبا جڑا تیری تابعداری کر لے میں اودے نال پیار کرنا جڑا تیرا ہو جائے محبوبا میں اسے دا بن جانا مسلمان بھائی توجہ کریں اللہ سونا قرآن مجید کے ارشاد فرماتا ہے قد جاءکم من اللہ نور و کتاب مبین ذرا دھڑکے بول سبحان اللہ پتہ لگا کہ اپنے خلاف آیا ہے ادھر یار سبحان اللہ کھانا خرچہ ہوتا ہے تو کھانے میں پرچہ ہوتا ذرا کھڑکے نال بول سبحان اللہ ادھر یار مسلمان آیا میرے سونے رب العالمین نے فرمایا قد جاءکم من اللہ نور اللہ دی طرفوں تواڈے والے نور آیا تحقیق رب دی طرفوں تواڈے والے آیا تواڈے والے آیا اور رب فرماتا تواڈے والے آیا کہ جنے والے آیا وے چاہ وی اونوں چڑھدا وے جنے والا آوے ساڈا نبی ساڈے والے آیا ہے اللہ اکبر جل شانہ حضور ساڈے والے آئے نے چاہ انہاں نوں چڑھدا بیلیاں جنہاں نے والی نہیں آئے انہاں والے نہیں آئے انہاں نے نہیں جا چڑھدا اب پرونے جنہ کارون چاہ انہاں نوں چڑھدا ہے کہ گوانڈی بھی ہمیں چاہ چڑھے کھلوتا ہوتا انہوں نے نہیں بھائی انہوں نے کہا رہا ہے ٹھیک ہوئی چاہ چڑھ گئی الحمدللہ رب فرماتا تواڈے والا آیا اللہ دی طرف تے آیا رب دا حبیب ساڈے والے آیا ہے اللہ اکبر جنہ دے والے آئے اوہی چاہ کرن گے میرے سونے نبی مدینے دے تاجدار دی دنیا تے تشریف آوری دے ویلے درویش یار آنا میں عرض کر رہا اللہ فرماتا تواڈے والے آئے رب دے طرفوں نور اس نور تو مراد میرے تیرے سونے نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات شریف یا کون لکھن والے مولوی ثناء اللہ امرت سر دے رہن والا انہاں دا مولوی تا حوالے دے رہے ہیں ساڑھیاں مولویاں تے سارے لکھے نہیں ساڑھیاں امامہ سارے لکھے آوے اللہ دے نبی نور نے قد جاءکم من اللہ نور تو مراد میرے تیرے سونے نبی نہیں پر مولوی انہاں دا ہوئے جنہیں نور نہیں من دے مولوی امرت سر دے رہن والا اپنی کتاب تفسیر ثنائیہ دے اندر لکھ دائی اے نور تو مراد محمد مصطفیٰ دی ذات
اکبر آتا ہے اے جڑا قد جاءکم من اللہ نور یہ لفظ ہے نا اس تو مراد سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات شریف ہے ان ادھر ویکھ میرے تیرے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تے تشریف لے کے آپ دا ویلا ولادت آیا بلے سبحان اللہ صدقے جاواں حضرت آدم علیہ السلام نو میرے رب العالمین سونے نے جدو پیدا فرمائے آنا میں او گل جناب دے سامنے کر دیواں جڑے ویلے حضرت آدم علیہ السلام دی اے اللہ سونے نے آدم علیہ السلام دے پتلے دے اندر اپنی روح مبارک پھونکی سی اس ویلے رب فرمایا فرشتوں آدم کو سجدہ کرو تے ادھر ویکھو سجنا اے سارے فرشتے حضرت آدم علیہ السلام کو سجدہ کرن لگ پئے سجدے وچ جھک گئے سن امام فخر الدین رازی تفسیر کبیر لکھن والے او امام فخر الدین رازی فرماندے نے لوگوں جڑا سجدہ او فرشتے نے آدم نو کیتا وے او سجدہ آدم نو نہیں سی اللہ دے نبی دے نور نو سجدہ سی امام فخر الدین رازی فرماندے نے جیڑا سجدہ رب سونے نے ایک کرایا سی نا آدم نو سجدہ کرو رب نے اپنے حبیب دا نور حضرت آدم علیہ السلام دی پشت مبارک وچ رکھیا تے فرشتیاں نے سجدہ کیتا ساری کائنات تو پہلا اللہ سونے نے اپنے نبی دے نور نو پیدا فرمایا اور اس گل دے راوی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ سرکار والی حدیث مصنف عبد الرزاق دے اندر موجود میرے آقا علیہ الصلوۃ والسلام سرکار نے فرمایا اے جابر ساری کائنات تو پہلا اللہ نے تیرے نبی دے نور نو پیدا فرمایا ہے سبحان اللہ دوسری حدیث پاک ادھر کنت نبی و آدم بین الماء والطین میرے آقا فرمایا میں اودوں بھی نبی ہوں صحابہ عرض کرتے نے یا رسول اللہ تسی کدوں دے نبی ہو میرے آقا فرمایا کنت نبی و آدم بین الماء والطین دوسرے مقام نے فرمایا کنت نبی و آدم بین الروح والجسد میں ادویں نبی ہوں جدوں حضرت آدم علیہ السلام روح تے جسم دے درمیان سن میں ادویں نبی سن جدوں آدم علیہ السلام پانی تے مٹی دے درمیان سن ادویں اللہ دا رسول پہلے دا پیدا ہوئے ادھر ویکھنا حضرت آدم علیہ السلام دی پیشانی مبارکہ دے اندر آپ دی پشت مبارک جو اللہ سونے نے اپنے حبیب دا نور رکھے امام فخر الدین رازی فرمانے نے اس نور نو سجدہ حقیقت اللہ دے نبی دے نور سونے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نور نو سجدہ سی تا کر کے اسی آنے سارے تو پہلا اللہ نور نو بنایا سی او سارے تو پہلا اللہ نور نو بنایا سی کل بشر دے چہرے وچوں نور نو بخایا سی فرشتیاں بھی سجدہ کیتا ویکھ کے جمال تیرا لجپال سونا میرا لجپال بن کے نور نور آیا بن کے نور نور آیا آمینہ دلال تیرا لجپال سونا میرا لجپال جڑا جڑا میرے نبی نو نور منگدا ہے میرے نال آکھے بن کے نور نور آیا بن کے نور آمینہ دلال تسی کیوں نہیں میرے نال رل کے پڑھ دے بن کے نور نور آیا آمینہ دلال تیرا لجپال سونا میرا لجپال تیرا لجپال سونا میرا لجپال بن کے نور نور آیا آمینہ دلال اور لا مقام آپ نو لا مقام
اللہ نے بلایا لا مقام تے رب سونے نے اپنے حبیب کو بلایا مت سمجھنا کہ ان سے اللہ تعالیٰ رہتا سی تاں بلایا سی نہیں وہ سونے نبی دا مقام اللہ سونا مکان تو پاک ہے تھاں ٹھکانے تو پاک ہے وہ سونے نبی دا مقام جدو حضرت موسیٰ علیہ السلام کو طور پہاڑتے اللہ کلام فرماندہ سی ادو اللہ تعالیٰ کو طور پہاڑتے رہتا سی نانا جبریل نال سدرۃ المنتہا تے اللہ کلام فرماندہ ہے ادو جب اللہ تعالیٰ اتھے رہتے نبی پاک رو لا مقام تے بلایا کہ اتھے رہتے نانا سدرۃ المنتہا اللہ دا مقام نہیں وہ جبریل دا مقام ہے کو طور پہاڑ اللہ دا مقام نہیں وہ حضرت موسیٰ علیہ السلام دا مقام ہے لا مقام میرے نبی دی شان ہے توجہ ہوئے دا نام تا کر کے اللہ حضرت فرماتے سنم وہی لا مقام کے کی ہوئے اس سر عرش تخت نشین ہوئے وہ یہ نبی ہے جن کا ہے وہ مقام وہ خدا ہے جس کا مقام نہیں اپنے حبیب نو بلایا ہے نا وہ سونے نبی دا مقام سی شاعر آتا ہے لا مقام تے آپ نو اللہ نے بلایا ہے عرش سے بٹھا کے تے دیدار بھی کرایا ہے گل سمجھ آوے تو یار ضرور سبحان اللہ کرنے بیٹھ لا مقام تے آپ نو اللہ نے بلایا ہے عرش سے بٹھا کے تے دیدار بھی کرایا ہے فرشتیاں کلیم نے بھی ویکھ لیا کلیم نے بھی ویکھ لیا حسن ذوالجلال تیرا لجپال سونا میرا لجپال بن کے نور نور آیا بن کے نور نور آیا آمینہ دلال تیرا لجپال سونا میرا لجپال تیرا لجپال سونا میرا لجپال ایک بار سارے کہہ دیو بن کے نور نور آیا آمینہ دلال تیرا لجپال سونا میرا لجپال الحمدللہ اللہ دے نبی نو رب سونے نے نور بنا کے بھیجیا وے او نور جدوں پاک مشتاق نو ہوندیا حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک نبی دے ابا جان آپ دی پشت مبارک وچ آئے اوہی نور جدوں آیا ادھر ویکھتے صحیح حضرت عبداللہ پاک فرماندے نے میں ایک بار بازار وچ گیا ایک نجوم دا علم رکھن والی عورت سی اس عورت دی نگاہ میرے تے پیری وہ میرے نال نکاح دا ارادہ رکھ دی شادی دا پیغام بھیجیا اے عبداللہ میں تیرے نال شادی دا پیغام شادی دا ارادہ رکھ لیا آپ نے انکار کیتا وہی شادی آپ دی سیدہ آمینہ بی بی پاک دے نال ہوگی جدو حضرت آمینہ پاک نال شادی ہوئی حضرت آمینہ دے شکر شریف جدو میرے آقا دا نور شریف پہنچے آوے کہ حضرت عبداللہ اکوارا اسے عورت دے سامنے پھر گزرے اس عورت نے بھی کے منہ پرا کر لیا حضرت عبداللہ فرمانے نے اے اوہی عورت جڑی میرے نال شادی دا ارادہ رکھنی سے اج وے کے منہ پھیر لے وجہ کی عورت آخری عبداللہ میں تیری دیوانی نہیں سا
تیری پیشانی وچ ایک نور چمکدا سی میں اس نور دی دیوانی توجہ ہے بولو نا خیر ہوئے میں اس نور دی دیوانی سا تیری دیوانے نہیں سا تو وہ نور کسے ہوتا مقدرہ اسی ہو لائے گئی اللہ اکبر سیدہ آمنہ فرمانی ہے جڑے ویلے پہلے مہینے جس طرح دوسرے بچے عام لوگاں دے گھر پیدا ہوندے نے ایویں نہیں میرے نبی دا دنیا تھے آمنہ و شان والا ہے میرے گھر بھی بچے پیدا ہوندے نے اماں آمنہ پاک بی بی فرمانیاں نے سیدہ آمنہ کہ میرا جس طرح بچہ پیٹ ہوئے تو پیٹ وزن محسوس ہوتا ہے وزن محسوس نہیں ہوتی ہوتا صرف حیض آنا بند ہوئے وزن محسوس نہیں سی ہوتا نہ کوئی پریشانی ہوتی سی بلکہ پہلے مہینے حضرت آدم علیہ السلام خواب چاہے نہیں بڑے بڑے بزرگ آئے دھیان کے مبارک دینے سن آمنہ تیرے مبارک ہوئے تو آخری نبی دی ماں پڑھنے والی آمنہ تیرے مبارک ہوئے آخری نبی دی ماں پڑھنے والی ہے سیدہ آمنہ فرمانی ہے جڑے ویلے اس نور دے ظہور دا ویلا آیا نا اللہ اکبر نور دے ظہور دا ویلا آیا تے اے مولوی لکھ دا پہ صفحہ نمبر 9 دے ہوتے آندہ ہے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم جدو دنیا تے آئے نا تے آپ نے اوندیاں آن کے سجدہ فرمائے تے اماں آمینہ پاک کہنیاں نے کہ میریاں اکھاں انج روشن ہوئیاں کہ مشرق تے مغرب سارا میرے روشن نظر آنا تے کہنیاں نے کہ میں 3 چنڈے ویکھے 3 چنڈے ایک مشرق لایا گیا ایک مغرب لایا گیا ایک خانے کعبے دی چھت پہ لایا گیا 3 چنڈے کیوں لایا گیا سر کہ کوئی ایک علاقے دا نبی ہوتا سی مان کے کوئی شہر دا نبی کوئی پنڈ دا نبی کوئی ایک ایک وقت 10 نبی رہنے سے دنیا تے علاقے دے علاقے تے نبی رہنے پر ایک مشرق چنڈا لایا حضور دی آمد تے لگ گئے مغرب چنڈا لگ گئے خانہ کعبہ پوری دنیا دا آتے خانے کعبے دی چھت تے لگ گئے دسے گئے لوگوں اے جڑا رسول آئے ایدی مشرق تو لے کے مغرب تک سارے جہان تے حکومت بھی ہونی ہے سارے دا رسول بھی بن کے آیا ہے رسول بھی سارے دا بن کے آیا ہے حکومت بھی ایدی ایک تھا تے نہیں مشرق تو لے کے مغرب تک سارے جہان واسطے رسول بن کے آئے تے تام آکھنا وا جبرائیل نے لائے چھڑے رب نے خوشی آپ دی آمد شریف ہوئے سرکار کسے مائی جس مائی دے گھر بچہ ہونے والا سی وہ بیٹیاں دے بیٹے بنا دیتے گئے بھی ہر گھر میں خوشی ہوئے جن دے گھر بھی آج پیدا ہوئے وہ بیٹا ہی پیدا ہوئے تھی نہ کسے گھر ہوئے بندہ کوئی رون لگ پاوے یار اللہ دے رسول دی آمد ہے اللہ رب دے حبیب دی دنیا تے آمد ہوئے تے کوئی بھی چہرہ پریشان نہ ہوئے ہر گھر جتنا دے گھر بچے پیدا ہونے والے سن انہاں دے گھر بتا رونے پٹنے نہ پے جان سارے خوش ہون پتہ چلے آپ رب سونے دی حبیب دی آمد ہوئے تے دل خوشی دے اور سونے آپ دل خوشی دے رون پٹن دا نہیں سر وچ کھے پان دا نہیں سر وچ کھے ابلیس نے پائی سی حضور جس دن آئے سن سر وچ کھے ابلیس نے پائی سی تے رونا پٹنا انہیں پایا سی نثار تیری چہل پہل پر ہزاروں عید ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں بولنا بولتا سے خیر ہوئے ابلیس نے رولا پایا سی الحمدللہ بات دین چ رکھنا میں عرض کر لگا سا جبرائیل نے لائے چھڑے رب نے خوشی وچ پتر بننے سبحان اللہ سبحان اللہ پتر مانگے ہوندے نے کہ چول مانگے ہوندے
پتر منگے نے نا سبحان اللہ یار پتر تیرے لبے میں نہیں لب دے سبحان اللہ چاہتے تیرے آجام لب جانے تے رب پتر منگن دے سانو چوڑ نہیں منگن دے بول دے صحیح یار گل نہیں سمجھیا میری میں نہیں گل کر دیا تھا تیرے سامنے جبرائیل نے لائے چھڑے رب نے خوشی وچ پتر بنانے آسیہ تے مریم بھی آیاں نے بی بی آمنہ دے ویڑے آسیہ تے مریم بھی آیاں نے بی بی آمنہ دے ویڑے رحمتاں رب برسایا نے بی بی آمنہ دے ویڑے رحمتاں رب برسایا نے بی بی آمنہ دے ویڑے جنتاں چورا آیا نے بی بی آمنہ دے ویڑے ساڑھے نبی دی کٹی اچھی شان آمد دا عیسیٰ کر دے اعلان مبشرا برسول یأتی من بعد اسمہ احمد ساڑھے نبی دی کٹی اچھی شان آمد دا عیسیٰ کر دے اعلان نبیان دتیاں ودائیاں نے بی بی سبحان اللہ سبحان اللہ نہیں پڑھیا جائے بس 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 سبحان اللہ دیکھو جو نہیں بولیا جائے تو دیکھو بس کر لینا آپ کر دو میری کہنے تک میں تو سب تک کے تو دیکھو تک کے میں تو کتوں کا اول پورا سفر کر کے تو ڈلے آ لیا سبحان اللہ اول پورا دینے تقریر کی تھی رات تو ڈکا سے جا رہے ہیں سفر کر مولانا خیر ہو گیا اللہ اکبر میرے نبی دی شان بیان ہوئے تھے خوشبخت زبان ہوئی جس زبان سے میرے آقا دا ناج ہے او بلیا شرمانا چاہنے تو پہلے کم تے شرمایا کر گانا گان لگے شرما جایا کر کسی مقال کڑن لگے شرما جایا کر کسی دی عزت علی ویکھن لگے شرما جایا کر فلمہ ویکھن لگے شرما جایا کر ڈرامے ویکھن لگے شرما جایا کر سود کھان لگے شرما جایا کر رشوت کھان لگے شرما جایا کر غریب دا میٹر کٹن لگے تے ایویں دھکے نال بل پان لگے شرما جایا کر بھڑیا کماں تو شرمایا کر چلیا نبی دا نام پڑھن لگے شرم محسوس نہیں کری دی بولنا خیر ہوئے بول میرے نال گل وج گیا رحمتاں رب برسایا نے بی بی رحمتاں رب برسایا نے بی بی آمنہ دے ویڑے جنتاں چورا آیا نے بی بی آمنہ دے ویڑے جنتاں چورا آیا نے بی بی آمنہ دے ویڑے حضرت اما آمنہ پاک فرمانیاں نے جڑے ویلے میں ویکھیا میرا ویڑا اچھیاں اچھیاں قداں والیاں بیبیاں دے نال بھریا گیا لمبیاں قداں والیاں بیبیاں دراز قد والیاں میرے ویڑے دے اندر ویڑا سارا بھریا گیا میں ویکھیا تے حیران ہو گئی حضرت آسیہ بول کے آدیاں نے نہیں آمنہ میرا نام ہے آسیہ ہی میں فرعون دی گھر والی سان ایک بی بی آخری آمنہ میرا نام مریمی میں عیسیٰ نبی دی ماں میں عیسیٰ نبی دی ماں میرا نام
مریم ادھر ویکھ او بیبیاں کیوں آئیاں سن اے او بیبیاں سن او حضرت مریم تے حضرت آسیہ پاک او بیبیاں سن جنہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی جنت دے اندر جنہ بیویاں بننا سی رب انہاں نوں شاناں دینیاں نے قیامت والے دن جدوں اللہ دے رسول جنت دا دروازہ کھولن گے رب نے رسول دیاں اے بیویاں بنن گیاں حضرت آسیہ تے حضرت مریم پاک کیوں حضرت آسیہ نے جدو دعا منگی سی فرعون جدو ظلم کردا سی آپ نے آسیہ بی بی نے جدو ایمان قبول کیتا حضرت موسیٰ علیہ السلام نے من لیا اسلام لے آنے خدوں کڑے ویلے رب نے حکم فرمایا سی جدو موسیٰ علیہ السلام نے واہ سونے ربا تیری شانہ تو صدقے جا رب سونا ایویں دا انتظام کر دے فرعون جس بچے دی خاطر لوکاں دے ہزاراں بال پرواہ چھڈے سن میرا رب پالن تے آوے تے موسیٰ نوں فرعون دے گھر ہی پال چھڈدا وے سونے ربا تیری شانہ تو صدقے جاؤ حضرت آسیہ بی بی انہاں نے جدو فرعون ادھر فرعون دے گھر رہن والی سن اولاد کوئی نہیں آپ دے کول کیویں ہوندی جد فرعون ادھر ایک شادی شرط کیتی صرف ویکھن واسطے عرض کرنا چاہنا بات سمجھی یار حضرت موسیٰ علیہ السلام آپ دی اماں جی نوں رب الہام فرمایا اس بچے نوں دریا وچ رکھ دے روڑ دے کسے صدوق وچ بند کر کے بچے نوں روڑنا تیرا کم ہے پھر واپس ملانا ساڈا کم ہے پھر تینوں ملا دیاں گے حضرت موسیٰ علیہ السلام دی ماں جی نے آپ نوں دریا وچ روڑ دتا ہے ادھر ویکھنا ذرا ہن دریا وچ رڑ دیاں آپ دی ہمشیرہ محترمہ ویکھ رہی نے مگر صدوق دے چل گیا کدھر جاندا صدوق فرعون دے باغاں دے کولوں گزرے حضرت آسیہ اپنی سہیلیاں دی مدد دے نال او ویکھ یار صدوق کنارے نال لگیا تے پٹیا ڈھکن ویکھیا وچ اللہ دا پیارا کلیم رب دا پیارا کلیم اللہ دا ہوئے کلیم سی نبی رب دا ہوئے تے سونا نہ ہوئے بات دینے جو رکھنا حضرت آسیہ نے چکے تے سینے نہ لایا تے گھر لے گیا نے فرعون نے سامنے لے لیا فرعون آتا نہیں آسیہ ایک کونی حضرت آسیہ آخریہ نے فرعون نوے تیریاں تے میریاں کھاندی تھارے میرے رب نے ان سے پیدا فرما دیتا سی آسیہ کہتے ہیں تیریاں تے میریاں آنکھاں دی ٹھنڈک اس گل کو رب قرآن وچ بیان فرمایا جے میں جناب دے سامنے پیش کر رہا ہوں اللہ نے فرمایا حضرت آسیہ آخری نے میریاں تے تیریاں آنکھاں دی ٹھارے فرعون تو اس گل دی وجہ تو جڑا نبی موسیٰ علیہ السلام دا ادب کیتا سی حالے خوبصورت بچہ سمجھ گیا آسیہ نے ادب کیتا ہی تے رب سونے نے حضرت آسیہ رو ایمان دی دولت دے چھڑی اینا پکا ایمان دیتا ہے فرعون ہتھاں وچ کل ٹھوک دے پیراں وچ کل ٹھوک کے چومے کھا کر کے اتے سینے دے چاٹیاں پتھراں رکھ دیندا ہے آخر چھڈ دے ایمان حضرت آسیہ نو جویں ظالم فرعون ماردا سی رب سارے پردے ہٹا کے آسیہ نو جنت والا محل وکھاندا سی سارے پردے ہٹا کے حضرت آسیہ پاک نو جنت والا محل وکھایا ادھر آسیہ اے محل ملی گا اے فرعون دے ظلم برداشت کر لے حضرت آسیہ نے دعا مانگی اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنہ اللہ سونے جنت وچ اپنے کول میرا گھر بنا دے جنت وچ اپنے کول میرا گھر بناویں ہن بات سمجھنا رب دا کول دے کوئی نہیں رب کول رہن تو پا کے کسے نو اپنے کول رکھن تو پا کے رب
جسم تو پا کے تھان ٹھکانے تو پا کے حضرت آسیہ رضی اللہ تعالی عنہ آپ نے دعا منگی سونے ربا مینوں اپنے کول تھان دیویں جنت وچ اپنے کول میرا گھر بناویں میں فرعون دے ظلم برداشت کر رہی ہاں اپنے کول میرا گھر بنا دیویں رب فرمایا آسیہ اساں تینوں اپنے یار دی بیوی بناواں گے میرے حبیب دے کول ہوویں گی سمجھی تو رب دے کول اس واسطے حضرت آسیہ بی بی نو اللہ وحدہ لا شریک مولا نے دعا قبول فرما کے رب سونے نے حضرت آسیہ نو اپنے حبیب دی بیوی بنائے ادھر ویکھنا جنت وچ حضرت آسیہ میرے آقا دیاں گھر والیاں بنن گیاں پر صدقے جاواں سونیا تیرے آن دا ویلا جدوں آیا وے میرے تیرے سونے نبی دے آن دی آمد شریف جرویر ہوئی سیدہ آمینہ فرماؤدیاں نے میں ویکھیا میں درد ہوئی تکلیف محسوس ہوئی اچانک ویکھنے گیا اللہ دے رسول ادھر وی تیرے میرے سونے نبی جدوں دنیا تے تشریف لے گئے آپ نے سر سجدے وچ رکھیا وے انگلی آسمان والے کیتی ہے سر سجدے وچ انگلی آسمان والے وے ادھر ویکھ تے مٹھی زمین دی آپ نے مٹی دی مٹھ بھری میں ندات و آواز ہوتی ہے لوگوں اج محمد نے پوری دنیا نو اپنے قبضے وچ کر لیا جے اللہ وعدہ لا شریک دے حبیب جدو سجدہ کیتا وے اور تیرا میرا بال اج دنیا تے آوے چونوں پتہ نہ لگے آپ سر سجدے وچ رکھ کے دسیا وے لوگوں میں آپ وی پاک جڑی تھاں تے آیا او تھاں وی پاک تھاں تے سجدے ہوندے نے اے تھاں وی پاک تے ماں وی پاک بیلیوں کی میں درویق ہویا اللہ دے رسول جدو دنیا دے درویق وحدہ لا شریک مولا دی شان وے میرا سونا رب اپنی ماں میرا سونا رب آج بچے دی ماں دے پیٹ دے اندر ایویں دا رابطہ رکھے ہوئے تو تے میں جدو اپنی ماں دے پیٹ دے اندر ہے سا اپا ماں دے پیٹ وچ ناڑو دے ذریعے خوراک لیندے سا ناڑو دے ذریعے خوراک لیندے رہے ہیں اتا کر کے جدو بچہ دنیا تے آندا ہے ناڑو والا رابطہ کٹیا جاندہ ہے میرا سونا رب منہ والا رابطہ کھول دیندا وے واہ سونیا ربا تیریاں شاناں تو صدقے جاواں تیریاں قدرتاں تو صدقے جاواں اے ناڑو دے ذریعے بچہ ماں دے پیٹ وچ گدا لیندا وے پر جدوں آمنہ دے لال دنیا تے آئے نے آپ دا ناڑو شریف ہے کوئی نہ ناڑو شریف کوئی نہیں پتا چلیا میرے تیرے سونے نبی ماں دے پیٹ وچ بھی نور دیاں گداواں نال سبحان اللہ سبحان اللہ میں تے تو اپنی ماں دے پیٹ وچ غذا دے محتاج سا اساں ناڑو نال ساڈا رابطہ جڑیا سی ماں دے پیٹ وچ روٹیاں غذاواں کھاندے رہے پر جدوں میرے آقا دنیا تے آئے نے آپ دا ناڑو شریف کوئی نہیں دائیاں ناڑو کٹن لگیاں تے ناڑو ہے کوئی نہیں پتا چلیا تیرے میرے سونے نبی ماں دے پیٹ شریف دے اندر بھی آپ نور دیاں غذاواں نال پل دے رہے آوے دیار میرے سونے اتھے کرو کری گل نہ سنا دیا جی توجہ کرے دے گل سنا دیا بڑی قیمتی بات دیا میرے سونے رب دی شان لے بچہ دنیا تے ہلے آندا نہیں رب دی روٹی پہلے بھیج دے ماں دے پیٹے چے اتھے بھی رب کھوارے دنیا تے آیا دے آندا ہے تو منہ کھول تیری روٹی تیار ہے بچہ منہ کھول دے ماں دی چھاتی چونسا دودھ تیار ہے بھیجن والا کون ہے
سونا رب العالمین بھیجن والا ایتھے ایک سوال پیدا ہوتا ہے رب دسنا چاہتا ہے لوگوں بچیاں نو ایویں قتل نہ کریا جے میں جنوں بھی دنیا تے بھیجنا ہے او دی روٹی میں بھیج رہی ہے رب تینوں میروں اشارے کرانا چاہتا ہے کیوں بچہ دنیا تے آئے منہ کھول رہے تے او دے واسطے روٹی تیار ہے بھیجن والا روٹی میرا سونا رب العالمین ہے رب دسنا چاہتا ہے جڑا بچہ دنیا تے آئے ماں باپ کو دسنا چاہتا ہے ان دی وجہ تو پریشان نہ ہویا جے اے جو آیا وے اے اپنی روٹی نال لے کے آیا وے تے تواڈی نہیں کھانی بچہ جڑا ہے روٹی اپنی نال لے کے ہوندا ہے سبحان اللہ کدی تساں غور کیتا ہے کہ دو میاں بیوی ہون انہاں دا لنگر تھوڑا ہوندا روٹی تھوڑی ہوندی ہے بچے دو ہو جان روٹی ود گئی چار ہو جان روٹی ود گئی کھانا پانی دا کاروبار ود گیا 5-6 بچے ہون تے رزق ہور ود جدا او سمجھدا میرا کاروبار ود گیا تیرا کاروبار نہیں ود گیا بچے دے صدقے رب روٹی ودا دتی بہت خیر ہوئے صدقے رب روٹی چوکھی کر دیتی یہ حج میں انسان سمجھتا نہیں یہ کاروبار خیر میرا لمحہ چوڑا ہو گیا نہیں رب روٹی بچے میں صدقے دے رہے اچھا یار ایک گل دی پھر سمجھ نہیں ہوگی اللہ سونے نے 12ویں سپارے کی پہلی آیت جو وعدہ کیتا ہے وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا کہ رب سونے نے کوئی کافر ہے مشرک ہے سکھ ہے عیسائی ہے یہودی ہے مسلمان ہے اللہ نے مندہ ہے نہیں مندہ روٹی دا وعدہ اللہ فرماتا ہے میں سب نال کیتا ہے کوئی میں نو مننے پاوے نہ منے روٹی سبحان اللہ سبحان اللہ اچھا روٹی جو تو رب نے سارے دینی تے آپا پھر کیوں کہی جا رہے ہیں بچے دو ہی اچھے چوکے بچے ہو گئے تو کتھوں کھان گے لالے ہو آپ کیوں کہہ رہے ہیں بال چوکے ہو گئے دینا کتھوں کھانا ہے اینے بچے ہو گئے تو کیویں کھان گے پھر رب آندا پہ روٹی میں دینی اے رب تے یقین رکھ لے روٹی رب نے دینی تو نہیں دینا ہے ہاں جی جنہوں دی جمریاں دی ماواں مار جاندی ہیں انہوں نے کون دیتا ہے ہاں جنہوں دا ماں پیو پہلے مرے ہوئے جمری دی ماں مار جاوے رب انہوں ہی پال دیتا ہے چلے یار رب پال دے تو تے میں ایک وسیلہ ماں ایک نشانہ سامنے باقی سارا کام رب بھی کرتا ہے یاد رکھ رب سونا سارا کچھ دیوے تے آکھے مانگن والا میں کھوان والا میں روٹی دین والا میں تے تو تے میں ایویں مفت آکھی جائیے ہوئے آشیدیا بچے تھوڑے رکھیو دو ہی بچے اچھے اور میں آکھا کمڑیا ایک ہے جنہیں رب دیوے اور نہیں اچھے جے رب دو دیوے تے دو اچھے ایک دیوے تے ایک ہی اچھا 5 دیوے تے 5 اچھے رب جنہیں دیوے انہیں اچھے ایک ہی ہویا ہے دو ہی اچھے میں کہ چوڑے دا پروگرام ہے انہوں نے خاندانی منصوبہ بندی دے بورڈ لائے ہوئے ہیں بچے دو ہی اچھے میں کہ دو ہی اچھے نے باقی تو پھر چھری چا پائے نام راتوں کتھو آگے جے کافرہ کی منصوبہ بندی کرو چوکے کافر نے وہ پہلے کچھ 4.5 ارب کافر نے اسی دیکھے تھوڑے ہیں سبحان اللہ نہیں انہوں نے بھی ختم کرتی ہوں بات سمجھو ادھر ویکھو قیامت والے دن قیامت والے دن 1.25 لاکھ نبیاں دیاں امتاں تے ساڈے نبی دی امت ساری صفحہ بنا کے کھلوے ساری صفحہ پڑھنیاں نے 120 کنیاں 120 تعداد نہیں ہونیاں نے لمبیاں پتہ نہیں کنیاں ہونیاں نے باویں اتھوں لا کے مدینہ شریف تک ہو گیا ایک صاحب اے لمبی صاحب پتہ نہیں کنی ہونی تعداد نہیں ہے 120 صفحہ 120 صفحہ دے وچوں 40 صفحہ 1.25 لاکھ نبیاں دیاں امتاں دیاں ہونیاں نے سبحان اللہ کنیاں پیچھے کنیاں رہ گیا
حساب بھی ہوتا ہے جی 80 120 کے وچوں 40 کریے باقی نے 80 رہ گئے 80 اپنا خیر میں تو باقی 80 رہ گئے اے جڑی 80 صفحہ نا 80 انہاں دے وچ 80 صفحہ حضور دی امت دیاں ہونیاں نے 80 اب بولیے بولی میرے آقا دی امت دیاں کنیاں صفحہ ہونیاں نے تے 1.25 لاکھ نبیاں دیاں ساریاں امتاں کٹھیاں کریاں تے کنیاں صفحہ تو کہیں جا رہا ہے نہیں بال دو یہ اچھے شاباشی ہوتے 120 صفحہ کون ہونی ہے 80 صفحہ میرے آقا دی امت نہیں ہونی ہے حضور دی امت شان نہ لو جائے میرے نبی نے فرمایا میری امت چوکی کرے دے قیامت والے دن میں محمد اپنی چوکی امت تے فخر کرتا ہوں اللہ اکبر میں فخر کراں گا اپنی چوکی امت تے اے اللہ نے خیال رکھنا ہے بات ذہن چ رکھ میرے آقا علیہ السلام جدو دنیا کی تشریف لے کے آپ نے سر سجدے وچ رکھیا تو ادھر کعبہ سجدے پہ گئے سبحان اللہ آپ نے دادا دی حضرت عبدالمطلب سرکار رضی اللہ تعالیٰ عنہ خانے کعبے دا طواف کرتے پیسا تے کعبہ سجدہ پیا کرے جھکے پیا میرے سرکار دے گھر والے تے اعلیٰ حضرت نے قلم چکی سبحان اللہ اعلیٰ حضرت فرمانے نے جس کے سجدے کو محراب کعبہ جھکی جس کے سجدے کو محراب کعبہ جھکی ان بھووں کی لطافت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام اللہ اللہ ہو بچپنے کی پھپل اس خدا بھاتی صورت پہ لاکھوں سلام اس خدا بھاتی صورت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت لام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام جن کے آنے سے روشن زمانہ ہوا جن کے آنے سے روشن زمانہ ہوا مدنی آقا کی آمد پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام آؤ دوستان میرے آقا علیہ السلام سرکار آپ دی دنیا تے آمد شریف دے ویلے فیصلوں کسرا دے فکر محل دے 14 ٹک گئے تو آپ دنیا تے تشریف لے گئے فیصلوں کسرا دنیا دا بڑا بادشاہ سی اس بادشاہ دے محل میں زلزلہ آیا وے انہیں محل دے 14 ٹکرے ٹک گئے نہیں اس وقت کسرا دا 14واں بادشاہ سی 14 کگرے ٹیک کے رب دسے آوے انہیں توڑیاں حکومتاں مک گئیاں اللہ دے رسول دے حکومت شروع ہو گئی آج
تو بعد تہاڈا ہور بادشاہ نہیں بننا پھر 14 کگرے ڈگے سن انہاں دا 14ویں بادشاہ سی کہ کسرا دے وچ میرے آقا دی حکومت قائم ہو گئی سی 15واں بادشاہ نہیں بنیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دی آمد شریف دے ویلے ایران دے اندر ایران دے محکمے دے وچ اگ بلدی سی اگ دی پوجا کرن والے لوگ سن اگ دی پوجا کردے سن 1000 سال تو اگ بلدی آئی پر جدوں میرے آقا دی آمد شریف ہوئی اوے اگ دے اوتے انہاں ایک محکمہ تیار کیتا سی بندے تیار کیتے نے انہاں دی ڈیوٹیاں لائیاں نے اے اگ بالن والے لکڑیاں رکھن والے اگ بلدی رہے پر جڑی رات میرے تیرے سونے نبی دنیا تے تشریف لے کے آئے نے وہ ایران دے محکمے دی اگ اچانک بجھ گئی انہاں بڑیاں لکڑا رکھیاں بڑے بڑے بنولے باندھے رہے پر اگ بجھ گئی صبح ہوئی تے بادشاہ نے رات جنہاں دی ڈیوٹی سی انہاں نوں کچہرے وچ کھڑا کر دیتا آؤ بھی انہاں دے سر وڈے جان انہاں دا ایک پادری آیا تے آن کے آندا بادشاہ ٹھہر جاویں میں اپنی کتاب ویکھ لاں میں اپنی کتاب ویکھ لاں ساڑیاں کتاباں وچ لکھے جڑی رات اللہ دا آخری نبی آوے گا اس رات میں محکمے دی اگ آپے بجھ جاوے گی اج ویکھیے کہ اللہ دا رسول آخری نبی تے نہیں آ گیا تا کر کے ادھر ویکھ یار ہن اللہ دے رسول تحقیق کروائے گئی انہاں جا کے پوچھیا واقعی رب دا حبیب آیا سی آخر نے انہیں نشانی کی یہ دعا شانیاں دے درمیان مہر نبوت ہوئے گی یہ نبیاں دی آخری خاتمت نبیین دی مہر ہوئے گی جدو مہر ویکھنے نے آنے نے اج ساڈے پھروں تیر نکلیا اللہ دا آخری رسول آ گیا میرے تیرے آقا سونے نبی دی آمد شریف دے ویلے ماں جی فرمانیاں نے سیدہ آمینہ میں گھر بیٹھے ملک شام نے محل ویکھ لے اینا نور نکلے خارج من نور اینی ٹھنڈ میں نہیں لگتی بھی ہے تو تینوں وچ نکل لگتی بھی ہوگی ٹھنڈ دے اندر بالکل بولیا نہیں جاتا میں تھوڑی محبت واسطے بول رہا اولیاں تقریرا دا نقصان ہوتا تے کامن کو نکا جا بہت سنایا ہوتا اندروں ہوا گرم جاندی ہے باہروں ٹھنڈی اندر جاندی گلا اس سے متاثر ہو جاتا توجہ ہے نا اے جناب دی نوے بندے سے ذوق شوق محبت بول رہے سیدہ آمینہ پاک فرمانیاں نے میں گھر بیٹھے ہیں ملک شام دے محل ویکھ لے کہ میرے پیارے شہزادے دی ولادت جد ہوئی ادو نور ہی انہاں کو نکلیا میں اکھاں میریاں روشن ہو گیا میرے سامنے سارا جہان روشن ہو گیا میں گھر بیٹھے ملک شام دے محل ویکھ لے مشرق تے مغرب میں ویکھ لیا روشن ویکھ لیا تے آپا پھر کیوں نہ آکھیے میرے نبی دی آمد جد ہوئی ہے سارا جگ روشن ہویا ہے توجہ ہے کہ نہیں ادھی پھر اپنے سونے نبی پاک دا ظہور ہو گیا ساڈے نبی پاک دا ظہور ہو گیا سارا جگ ویکھو نور نور ہو گیا سونے نبی پاک دا ظہور ہو گیا سارا جگ ویکھو نور نور ہو گیا سارا جگ ویکھو بولو تو صحیح یار میرے نال پتہ چلے تو میلاد شریف دی محفل سنن بیٹھے ہیں سارا جگ ویکھو بڑے سہمے گئے تھے میں تو انہوں کسے ڈرایا نہیں میں تے خالی ہتھی بیٹھا یار ویکھو جی نہ میرے کو کچھ چوری نہ چاہوں نہ کوئی چیوری انج میں مولوی تو ڈرے نہیں پتے ہوندے ڈرے چپ کر کے پانچ چھ اشارہ کیتے نہیں بڑی جگہ تے میلاد شریف تے گئے اشارہ کرے تے بندے نے سبحان اللہ جی روح دا میلاد شریف پڑھنے پہ اے بندے
بندے ڈرے ڈرے کو لگتا ہے میری شک پہ حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب مولانا خیر ہوئے سبحان اللہ کیوں نہ کیا مکہ شہر دری دوہائیاں پہلیاں امیر دے بچیاں نو دائیاں لگیاں کرم حلیمہ کے حضور ہو گیا سارا جگ ویکھو نور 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 ہو گیا ہے تے آپ سمجھو گے سبحان اللہ مکلے بولو خیر ٹھنڈ لگ رہی ہے ٹھنڈ لگ رہی تو ٹھنڈ میں لگ رہی ہے سارا جگ ویکھو نور نور ہو گئے اچھا کسے مقدرہ جو اکھیاں وجرہ نہیں آدھا نا کے سارا جگ ویکھو نور نور ہو گیا سونے نبی پاک دا ظہور ہو گیا سارا جگ ویکھو نور نور ہو گیا اور محفل میلاد نو اے شرک کہندے نی نعرہ رسالت نو اے دور رہندے نے سمجھو رب انہاں کولوں دور ہو گیا سارا جگ ویکھو نور رب فرماتا ویکھو نور آ گیا رب فرماتا ویکھو نور آ گیا اے منکراں دے دلاں وچ فتور آ گیا شیطان دا منصوبہ چکنا چور ہو گیا شیطان دا منصوبہ چکنا چور ہو گیا سارا جگ ویکھو نور نور ہو گیا سونے نبی پاک دا ظہور ہو گیا سارا جگ ویکھو نور نور ہو گیا ساڈے نبی پاک دا ظہور ہو گیا سارا جگ ویکھو نور نور ہو گیا ہن میرے سونے رب العالمین نے اپنے نبی نو دو چیزاں اس عہد پاک دے اندر دو گلاں بیان فرمائیاں نے کیڑیاں ایک قد جاءکم من اللہ نور و کتاب مبین اور روشن کتاب ایک سونے نبی نو اللہ نے نور فرمایا ہے نور تو مراد میرے تیرے نبی دی ذات ہے کہ اللہ دے رسول نے تجھے روشن کتاب آئی ساڑھے والے دو چیز آئی رب والوں دو چیزاں ساڑھے بولے آئی نے ایک نور آئے اور روشن کتاب آئی آویخ یار سنیوں نو نہیں آتے وہ جڑا کلے حضور دے نور دیا گلنا کرے تے رب دے قرآن دیا نہ کرے اور سنی نبی دے یار آدھرے انہوں نے آنکھ دے جڑا حضور دے ملا دیا خوشیاں کر لوے پر جدوں اللہ دے قرآن دی واری آوے ادھموں پیڑا کر لوے نانا سنی نبی دے ملاد دے بھی خوش ہے رب دے قرآن دے بھی خوش ہے وجہ ادھر بھی کیوں یہ اللہ دا قرآن سانو نہیں سے ملنا جے ساڑا نبی نہ ہوتا الحمد شریف تو لے کے والناس تک پورا قرآن ہی میرے نبی دا ملا دے پورا قرآن ہی میرے آقا دا ملا دے
رب دا قرآن سارے دا سارا میرے نبی دا ملاد جو نبی آئے تے قرآن آیا میرے آقا آئے تے قرآن دا پتہ لگیا میرے نبی آئے تے سانو آسمان زمین دی خبر لگی مختصر اللہ اپنے رسول نہ بنا دا کائنات دی کوئی چیز نہیں سی بننی ساری کائنات دی چیزاں میرے نبی دے صدقے نال بنیاں نے ساری کائنات دی چیزاں میرے آقا دے صدقے نال بنیاں نے تاں تے اسیاں نے سہارا دو سہارا دو سہارا یا رسول اللہ سہارا دو سہارا دو سہارا یا رسول اللہ میں کچھ بھی نہیں کہ تیرے نال میری کوئی نسبت نہیں میں سب کچھ ہاں جے میں تیرا صداواں یا رسول اللہ میں سب کچھ ہاں جے میں تیرا صداواں میں سب کچھ ہاں جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا تو نے خرید کر ہمیں انمول کر دیا میں سب کچھ ہاں جے میں تیرا صداواں یا رسول اللہ میں سب کچھ ہاں جے میں تیرا صداواں یا رسول اللہ صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ آنا میرے مسلمان بھائیوں میں میلاد پڑھدا رہاں سونے نبی دا میری زندگی مک جاوے ادھر ویکھ او دریاواں دے سارے پانی سیاہیاں بن جانے اے درختاں دیاں قلماں بن جان فرشتے تے انسان سارے میرے نبی دی شان لکھن لگ پین اے میرے آقا دی شان مکڑی نہیں مولا علی سرکار فرماندے نے میں سورت فاتحہ شریف کی تفسیر لکھن لگ پاں تے 70 اونٹ کتاباں نال بھرے جان تے فاتحہ شریف کی تفسیر لکھنی نہیں تے قرآن الحمد شریف دی صورت دی نشان تے پورا قرآن گیا بیان مسلمان باردین جناب میرے آقا علیہ السلام دی شان زندگیاں ختم ہوئی اور قلب ٹوٹ گئی تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا تیرے اوصاف کا ایک باب بھی سونیا تیری شان دیا تے ایک ورکے علی پورے نہیں ہوئی زندگیاں بندیاں دی مک گئیاں نے شانہ بیان کردیاں قلبہ ٹوٹ گئیاں نے سیاہیاں سک گئیاں نے پر تیری شان
لکھنے ہو ایک باب علی پورا نہیں ہویا ادھر ویکھ میرے سونے آقا آپ دی شان بیان کر دیا مسلمانہ توجہ کر اے خالی آپ دی شان نہیں میرے آقا مسلمانہ دیا ادھر ویکھ تے زیدتا بچان بھی آئے نہیں میرے پاک نبی مسلمانہ دیا عورتوں شان دے مقام دے رہے نہیں اونا عورتوں جڑیاں عورتوں ٹوئے کھڑ کے نپیاں جانیاں سان مکے دے اندر جہالت ویکھ اپنی ہتھیاں نو ٹوئے کھڑ کے نپ دینا مکے دا رواج سی وہ کیسے انسان سا جڑے چیخ دی چلا دی مسلمانہ اپنی بیٹی نو رکھ کے اتے مٹی پا دینی وہ کڈا چگرا کیڑے بندے دا وہ اے جہالت ویکھ نہیں ہوئے اج جڈا بھی کیا گزریا بندہ ہوئے اپنی بیٹی نو زندہ رکھ کے اتے مٹی نہیں پا سکتا پر مکے دے لوگ اے میرے سان وہ انہیاں جہالتا چند لوگ اے میرے سان ادھر ویکھ یار اپنی عزتاں نو اٹھویا وچ کڈ کے نپ دینا انہاں دیاں ریتاں میرے آقا علیہ الصلوۃ والسلام دنیا تے آئے قرآن لے کے آئے تے اس قرآن نے آن کے آکھیا مسلمانوں عورت نو شان دتی ہے تے مقام دتا ہے اللہ قرآن میں فرماتا ہے وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولی رب نے عورت نو شان دتی تے فرمایا مسلمانہ دی عورتاں تسی گھر دی چار دواری وچ قرار پکڑیا جی زمانہ جہلیت والی عورتاں جویں بے پردہ تے آوارہ سا اوویں تساں نہ جایا جی میرا رب شاناں دے رہا وے سونے نبی فرما رہے نے تساں مسلمانہ دی عورتاں پر شان دی گدڑی تساں اونچی قرآن پڑھن دی اجازت نہیں دینی تانوں اذان دی اجازت نہیں مسلمانہ دیا عورتاں جدو خانے کعبے دا طواف کرن جان دیا اور میرے نبی دی شریعت جو انہاں نو اونچی لبیک اللہم لبیک پڑھن دی اجازت نہیں اللہ قرآن وچ فرماندا ولا یضربنا بارجلہن لیعلم ما یخفین من زینتہن مسلمانہ دیا عورتاں اپنا پیر زمین تے ہولی ہولی آرام نال رکھنا میرے آقا شان دے رہے عزت دے رہے مقام دے رہے آنا میرے مسلمان بھائی آئے درویز کے سیار اونا عورتاں نو میرے نبی نے مقام دیتا ہے شان دیتی ہیں کیڑیاں نو درویز میرے آقا فرمایا میرے سونے نبی دی زبان مبارک وچ الفاظ نکلے نہیں سونے حدیث باغ دا مفہوم ہے میرے نبی فرمایا اس آیت تحت مولانا نعیم الدین مراد آبادی تفسیر قرآن دے اندر اعلیٰ حضرت امام احمد رضا سرکار دی جڑا ترجمہ لکھیا ہے کنز الایمان اونے تھلے دی تفسیر لکھی اس آیت 18ویں سپارے دی سورۃ نور تے آیت نمبر 31 دے اندر اس آیت دے تحت رب نے یہ آیت لکھی ہے رب سونے نے یہ آیت جو بیان فرمائی اپنے حبیب دے کے میرے تیرے سونے نبی نے ساری قوم کو دسی ہے اپنے صحابہ کے بیان فرمائی پھر اس آیت کا ترجمہ میرے سیدی اعلیٰ حضرت نے جب بیان فرمائے ایدی تفسیر لکھنے مولانا نعیم الدین مراد آبادی نے ایک حدیث لے آنے کہری کہ قرآن آدھا مسلمانہ دے زیور دی آواز غیر نہ سنے تے میرے آقا نے فرمایا جتنا عورتہ دی پاسے پا دی آواز غیر بندے سن لین رب اس قوم دے مردہ دی دعا قبول نہیں کردا میرے آقا دا فرمان مٹھائے کلی سی دسے او میرے نبی دی زبان ساڑھے واسطے قرآن سونے نبی دی ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چکا لگنائی نہیں بھئی کسے ہور دا بیان چکا لگنائی نہیں سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چکا لگنائی نہیں بھئی کسے ہور دا بیان چکا لگنائی نہیں سونے
آقا جیا سونا اتھو لبدائی نہیں میرے نبی دا ہر بول مٹھے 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 سونے تیرے بول کملی والے آقا چلے دے آسیاں دے بول کملی والے آقا چلے دے آسیاں دے بول کملی والے میرے آقا دا فرمان سن یہ مٹھا ضرور لگنا چاہیے ہر ایمان والے میرے نبی فرمایا جتنا عورتاں دی پیراں وچ پاجامہ پائیاں ہون انہاں دی پاجامہ دی آواز غیر سن لے رب اس قوم دی دعا قبول نہیں کردا اس قوم دے مرداں دی دعا قبول نہیں کردا ادھر ویکھ رب قرآن وچ فرمایا بلا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینت مسلماناں دی عورتاں اپنا پیر زمین تے ماریا جے نا اپنی گھر دی چار دواری چلن لگے اپنا پیر زور نہ ماریا جے اپنا پیر ہولی رکھیا جے اللہ دا قرآن 18واں سپارہ سورۃ نور آیت نمبر 31 یہ او سورت دی جڑی میرے آقا فرمایا سی مسلمانوں اپنی عورتاں نوں سورۃ نور سکھایا جے اپنی عورتاں نوں سورۃ نور دا ترجمہ سکھایا جے سورۃ نور تے سورۃ نساء دیاں ادھر ویکھ تفسیر تے ترجمے پڑھایا جے اے عورتاں نوں سورتاں سکھایا جے میرے مسلمان ویرا عورت مسلمان دینوں رب قرآن جو حکم فرما دے اپنے گھر میں چل دیا پیر زور نال زمین دے نہ ماری تیرے زیور دی آواز تیرا زیور کھڑکے لیعلم ما یخفین من زینت پتہ جانیا جے تیرا چھپیا ہویا سنگار کی مطلب تیرا پیر زمین دے وجہ تیرا زیور کھڑکے غیر بندہ آواز سن لے رب فرما دے تو پیری نہ ماری اللہ بہت سونے قرآن وہ سنی مسلمان آئے دروی اسا الحمدللہ نبی دا ملاد بھی مننے میرے نبی جو لے کے انسانوں بھی مننے خالی اسا میرے آقا دے ملاد دے خوش نہیں ہوتے اسا نبی سونے دے ملاد دے بھی راضیاں سونے دے قرآن دے بھی راضیاں میرے نبی سونے جو قرآن لے گئے الحمدللہ سبحان الحمدللہ اوندے تے راضی ہو ادھر اور میں عرض کروں سا قرآن کہندے اپنا پیر عورت نو زور نال نہ ماری تیرا زیور کھڑکے متا غیر بندہ آواز سن لے سپارہ 18 کے سورۃ نور سے آیت نمبر 31 جے قرآن کھولیا جے کدی خود دیکھ لینا سبحان اللہ اس آیت دے ترجمے دے اندر کسی دا اختلاف نہیں جنہیں ترجمے لکھے نے انہاں یہی ترجمہ کیتا ہے ایویں ادھر ویکھ او سارے آتے نے مسلماناں دیاں عورتاں اپنے زیور دی آواز غیر بندے نوں سنایا تاں کر کے اسلام دے اندر عورت نوں اذان پڑھن دی اجازت نہیں تاں کر کے عورت لبیک اللہم لبیک خانے کعبے جاوے تے اونچی پڑھن دی اجازت نہیں او میرے ویرا اونچی قرآن پڑھن دی اجازت نہیں ذرا توجہ کری ادھر ویکھ فیصلہ تو کر یار تیرے حد دے اندر ہی میں عرض کرنا عورت گھر وچ قرآن پڑھے قرآن عورت گھر دی چار دیواری وچ قرآن پڑھے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین قرآن اونچی پڑھے تے آواز باہر آ جا گلی غیر بندے آواز سن لے عورت کو ثواب ہونا ہے کہ گناہ پڑھیا قرآن پڑھیا قرآن پڑھیا ایک حرف قرآن دا 10 نیکیاں دے دے ایک حرف پڑھیا قرآن دا
10 नेकियां मिलदियां नहीं। अलिफ लाम मीम 3 हरफ ने, ये पढ़िया 30 नेकियां मिल जांदियां नहीं। पढ़िया कुरान है पर शरीयत दी किताबां विच लिखे आई औरत कुरान पढ़े ते ओनू इधर गुनाह मिल जाने किवें। औरत उच्ची पढ़ेगी गैर बंदा आवाज सुनेगा ते गुनाह होने, हौली पढ़े ते जिवें मर्जी घर च पढ़दी रहे ओनू सवाब ही सवाब है। कुरान पढ़िया ते सवाब ही मिल गए, पर जदों उच्ची पढ़ेगी गैर बंदा सुन लवे ते ओनू गुनाह मिल जाने। हुण इधर ते वेख सोहणिया वीरा, औरत कुरान पढ़े गैर बंदा आवाज सुन ले ते ओनू होने की होने। कुरान घर पढ़े आवाज बाहर आवे ते गैर बंदा सुन लवे ते औरत नूं की होने। ते नाता पढ़े साउंड ला के सारा महल्ला सुन लवे ते हुण की होने सवाब। सही नहीं समझे, फिर बात समझे दे गौर नाल। कुरान पढ़े उच्ची आवाज नाल, उच्ची उच्ची बीबी घर में ओदी आवाज आ जाए बाहर गैर बंदा सुन लवे ओनू की होने। ते साउंड ला लवे ते नाता पढ़े ते सारा पिंड सुन लवे ते हुण की होने। अच्छा ये जे गुनाह होने ते आपा फिर बुढ़ियां दे जेड़े मिलाद होंदे ने गुनाह वास्ते पते करांदे एडा वड्डा फतवा लाया जो सारे पिंड च निकलिया जा पट पुछ लैणगे सही बोलो तो सही मैं खैर होए। हाँ जी मैं लाहौर शहर में तकरीर की थी लाहौर तो फैजपुर इंटरचेंज है ना असा थोड़ा इलाका बड़ा दूर है उतो छतरे मोड़ दे उरले पासे तकरीर की थी एवं बंदे वाह बैठे मैं कहा यार सही दसो औरत कुरान उच्ची पढ़े तो आवाज गैर बंदा सुन लवे तो गुनाह होना है। हाँ जी होना तो मैं कहा भी साउंड ला के नाता उच्ची पढ़े तो सारा पिंड सुन लवे तो हुण है तो हुण भी उन्होंने गुनाह ही होना। मैं कहा यही गल घर जाके कराया जाए। मैं कहा यही गल जी मेरे सामने की जे ना यही तुसीं घर जाके कराया जाए जे तुहानूं रोटी मिल गई तो गल कराया जाए। मौलवी लड़ाऊंगा सानूं साडे घर ते लड़ाई पै जानी। मैं कहा तुसीं हाली मर्दो जे बुढ़ियां तुहाडे तो तगड़ियां ने तो तुसीं मर्द किवें हो भी जे घर तुसां शरीयत की गल करनी है तो बुढ़ी लड़ पैनी तो फिर सरकार तू किवें मरदे गल नहीं समझ कि एक घर का वारस है मालक है मरदे उन्होंने कुछ होना है कल नूं क़यामत वाले दिन सवाल होना उन्होंने भी बेलिया काम जो गलत सी तू क्यों डकिया क्यों घर का मालक होए सरदार होए पता लगना चाहिए। हुण इस गल की समझ नहीं होती पई कि मैनूं आदा सरकार साडी रोटियां ही बंद हो जाणियां। मैं कहता ना कुछ नहीं हुंदा पैरां ते भार पा हुंदा कुछ भी नहीं एडा ना हिल एडा ही नहीं डर जाइदा बुढ़ी ते तेनों किहने आखिया बड़ी बुढ़ी लै अनपढ़ होंदी ते तेरे कोल डरना सी उन्हें वजह नहीं कीती सैयद अकबर सैनालाबादी फरमा गया थी क्या बताऊं क्या बनेगी अंग्रेजी पढ़कर बीवियां बीवियां बनेगी शोहर शोहर बनेंगे। सैयद अकबर सैनालाबादी ने फरमाया बड़े मशहूर सन आप कि स्कूल दी किताबां च कहानियां ने एवें च लिखिया 7वीं दी उर्दू की किताब खोलो लिसानुल असर उन्होंने कहानी विचों एक कट दी जदों असीं पढ़दे सां उदों है उदों एक कहानी विच है सी लिसानुल असर मेरा ख्याल ये 2007 तक तो मैं आप वेखी थी अगे पता नहीं कट दी जो लिसानुल असर कहानी का ना पुरानी को किताब लभे तो कि क्या बताऊं क्या बनेगी अंग्रेजी पढ़कर बीवियां बीवियां बनेगी शोहर शोहर बनेंगे बीवियां। अज वेख लो तुहाडी अखां दे सामने सारा जहान है बेलियो इन्नी को गल डरदा नहीं करदा ओए अल्लाह दिया बंदिए ओ तू नात पढ़नी है अंदर लुक के अपने घर ही पढ़ ले एवें जावेंगी ते उत्थे पढ़ेंगी सल्ले अला ते सारे पिंड सुनेगा ते गुनाह मैनू भी नाल होगा नाल तेनू भी होएगा तू घर ही डकी जा आने आखना एडा तू रहना डकण वाला मैनू केड़े मौलवी दी तकरीर सुन के आ गए एडे एडे मौलवी पन्ने खाए ने हुण तक उन्होंने नहीं डकिया ते तू ऐस मौलवी आखे लगे मैनू डकू हुण ये नहीं आखना कि मौलवी आंदा सी तुसीं आखिया जे अल्लाह दा कुरान आंदा सी तेरे जेवर दी आवाज भी बाहर ना जाए
جب یہ گل کرو گے آپ من جانا گل تو کری دی پٹھی جا کے گھر اور اللہ دیا بندیاں راتی شرپور شریف کا مولوی آیا تھی وہ آتا تھی گڈیاں دے آواز باہر نہیں جانی چاہیے ایویں نہیں جانی چاہیے مولوی ایڈا رہتا کہ انہیں تو یہ آخر تو جب تو آکھے گا نا اللہ دا قرآن آتا ہے 18واں سپارہ ہے سورت نور ایت نمبر 31 وچ لکھیا پہ سبحان اللہ جدو یہ گل کرے گا نا تو ادو کچھ مطمئن ہو کے منن واسطے تیار ہو جائے گی مولوی ویکھن تے راضی کوئی نہیں اللہ دا بندہ کیونکہ مولویاں نے شجاع نے کردار ہی انہاں دا کہ دودھ دی گلاس تے اپنا ہی ویچ چھڈی ہر چیز دانے دے منا دے مسیتاں تے سارا نظام ہی ایویں دا بنیا پیا قسم خدا دی دکھ لگدا ہے اخباراں بھریاں پیاں شرم سانوں دی گل کردے بعد جوان میں اگلے دن میں اپنے پنڈ بیٹھا چوک تے وہ ایک منڈا سی میرے او ساڈے نال بہت لگدا سی ایویں تے او آندا اے مولوی جی ادھر آو آ ویکھو تہاڈا کردار ویکھو لے لو اے ویکھو مولوی اے ویکھو اخبار تے لکھیا سی مولوی او ہن بے حیائی دی گل سی کی میں تم دساں کہ مولوی نے نا مولوی صاحب نے کی کیتا جوان کڑیاں اندے کول پڑھدیاں سی جیڑی انہاں وچوں سونی لگی انہوں لے گیا میں نے بتایا ویکھ مولوی آ ویکھو تہاڈا مولوی دا کردار ویکھو آ ویکھو ویکھو مولوی میں کہ ہویا کی ہوا کیوں سویرے سویرے متھے لگ گئے آندا ہے آ تہاڈا مولوی ویکھو آ ویکھو اخبار تے سویرے سویرے آیا پہ مولوی میں کہ تو اونوں آکھ جڑا لے گئی مینوں کی آکھاں آندا تسی مولوی ایویں دے تسی میں کہ ایویں دا تبا نالا جڑا چوری کرے انہوں ہی تھانے سائیں لے جاندے نے دوجے نوں نہیں جاندے نہیں ایک مولوی غلطی کرے تے ٹھپا لگنا سارے مولوی تے داڑھی منا ٹبر دا ٹبر سارا فلماں ویکھے شراباں پیوے ادوں نہیں آکھن گے سارے داڑھی منے ایویں دے سارے داڑھی منے میں انہاں دو چار ایویں دی گلاں لائیاں میں کہ یار اوتھے میں ویکھیا سی اپنا نام منڈی فیض آباد دے پرلے پاسے ایک نشئی سی بھنگی چرسی تے او داڑھی منیا سی چرسی پاؤڈر پیندا سی تے او گھر دے بھانڈے بھی ویچ کے تے پاؤڈر پی لوے کرے او تو ہی سیں تو ہی سیں میں کتا تھا میں کہ تو داڑھی منیا نہیں او بھی داڑھی منیا تھا میں کہ مولوی اس نے غلطی کی تھی تو آنا مینوں پیا تساں مولوی ایویں دے تساں مولوی ایویں دے تے تساں داڑھی منے ایویں دے نہیں ہو سکدے او پھر انہوں کو جا کے سمجھے میں کہ میرا ایک سوال ہے کہ میں کہ تو پہلے اے دس بھی تساں مولوی کول کلیاں کیوں سا صحیح ہے بے شک او قرآن تے آندا ہے جاننا جی سبحان اللہ اے عورت تے انے مولوی کولوں قرآن نہیں پڑھ سکتی باجوید مصطفی رحمت اللہ علیہ فرماتے نے حسن بصری جیسا بندہ ہوئے رابعہ بصری جیسی بی بی ہوئے پڑھن والی کتاب قرآن ہوئے پڑھان والی جگہ خانہ کعبہ ہوئے تے حسن بصری خانے کعبے دے وچ پے کے رابعہ بصری نو قرآن نہیں پڑھا سکتا او غیرے یہ شیرہ تے سرکار میں کہ قصور تو ہے یار میں مثال تو دے دینا مثال دینا ایک بندہ اپنے گھروں بکریاں پیڈاں کٹ دے جنگل جا کے چھڈ آوے جنگل چھڈ کے گھر آ جائے اوتھوں کو بگیاڑ جاوے تے بکری کھا جاوے قصور بگیاڑ دا ہے یا بکری دا ہے یا جڑا چھڈ کے آ گیا سی اوندا ہے جڑا چھڈ کے آیا جڑا چھڈ کے آنا اوندا قصور ہے ایویں بگیاڑ کا قصور ہے بکری کیوں کھاتا مجھے پاسے جانا ہوتا ہے بھی قصور یار تہاڈی آنکھاں دے سامنے یار شرم ہونی چاہیے مسلمان ہو کہ اج اخباراں روز بھریاں نہیں پیاں کیا فلانی یونیورسٹی تو منڈا تے کڑی ٹور گیا تے فلانی یونیورسٹی تو منڈا کونا کوٹ میرج کر لیا کوٹ میرج کر لیا تے بعد جو تھانے دارا فلانے منڈے تے پرچہ دے فلانے تے پرچہ دے بگیاڑ تے عزت جدوں دے کول گئی اونے تے کھانی سی کلی بکری کلا بگیاڑ تے کھا گیا عزت تو پرچہ دینے تے کدے تے دینے دا قصور کیندا ہے قصور چھڈن والے دا تے تھانے دا کے پرچہ اپنے آپ تے کٹانا چاہیے کہ جا کے بگیاڑ تے کٹانا ہے چھڈن والے تے نہیں گل سمجھا نہیں میرا خیال ہے تو والی بکری تے بگیاڑ تے کھلوتا میں کو گل ہور سمجھا رہا
اور گل سمجھ لالا میں جڑی گل سمجھا رہا قسم خدا دی اٹھا کے آخنا اور چلیا میرے نبی دی شریعت آتی ہے عورت نے قرآن بھی پڑھنا ہونے تو اپنے پیو کو پڑھے ہاں جی اپنی ماں کو پڑھے ماں گھر دے وچ ماما ہے اندے کو پڑھے چاچا ہے گھر وچ اندے کو دادے کو پڑھ لوے جے انہاں کو نہیں پڑھ سکی تو جدو شادی ہو جائے اپنے سائیں کو جا کے پڑھ لوے ہاں جی اسلام ہے اسلام آدھا سائیں کو جا کے پڑھ لوے تو جے سائیں کو بھی نہیں نہ پڑھ سکی تو انہوں قیامت والے دن پوچھ نہیں ہونی بھی تو قرآن پڑھیا سی کہ نہیں سی پڑھیا اس بارے سوال نہیں ہونا عورت کو صرف انہوں حلال کے حرام دا قیدے دا پتا ہے بھی یہ چیز حرام ہے حلال ہے میں اپنے بچہ کو کھوانی ہے نہیں کھوانی اے علم سکھنا عورت کو فرض ہی جڑی ہوتی ماں سکھاوے گی بے شک بے شک پتر اے حلال شہوے اے کھانی ہے حرام ہے نہیں کھانی بے شک بے شک تو سائیں ہوئے تھانے دار انہوں کیوں پتا لگنا ہے کیڑی حلال ہے کیڑی حرام سارے کٹھا کیتی بول لالا کیتی جا رہا ہے او میں صدقے جاواں ہی رولا پے گیا اج حلال حرام دا نہیں پتا رہ گیا سانوں ہاں یا قسم خدا دی کو کروڑ وچ کوئی ایک بندے دا پتر نکلا ہے اساں جگ پھرن ڈے اس واسطے سونے ویرا ساری گلاں دا اے علی آ جا پاک نبی دے در تے نبی دے دین نو سینے نال لا انشاءاللہ میں تیرا روشن سینہ ہو جانا ہر شے کھل جانی تینوں پتہ لگ جانا اپنا کیڑا بنانا کیڑا سچا کیڑا جھوٹا کیڑا حرام کیڑا حلال کیڑا اب برائی کیڑی اچھائی کیڑی حضور دی شریعت نو سینے نال لا انشاءاللہ میں گھر دا بیڑا آباد ہو جانا ہے آ جا پاک نبی دے در تے چھڈ شیطانی راواں جی کر لے توبہ یار بنا لے اے ہو سمجھاواں جی آ جا پاک نبی دے در تے اللہ اکبر آ جا او مسلماناں چھڈ دے ٹی وی کنجر خانہ پاک قرآن نو پڑھیا کری جتھے کنجر کچدے ہون اوتھے مول نہ بڑیا کر غیرت دین ایمان بچا لے اللہ چنگی لگے تو سبحان لگے شان نہیں کٹ دی شان ود جائے گی غیرت دین ایمان بچا لے خبریں کنیاں سانی ساواں دا کوئی پتہ نہیں ساواں دا کوئی پتہ نہیں انہیں کیڑی تھاں تے مک جانا ہے انہاں نے کتھے مک جانا ہے ایک دن ہونی ہے اخیر بن کے جاواں گے فقیر چھڈ کے دنیا دی جاگیر جدوں موت نے پھڑی کہندی قبر غافل آوے دنیا گھڑی گھڑی ضائع عمر نہ گوائی موت سر تے کھڑی ضائع عمر نہ گوائی موت اچھا تقریر میری آخری حال تک مولوی ٹھنڈ دی وجہ تو میرا جام ہو گیا میں عرض کرنے لگا سا تساں کو جیو نے اس سے خبر ویکھی ہے لاہور وچ جڑے او کچھ چھرے مارا دا ٹولا نکلا ہے تو نہیں کہتے شکر کرو میں آ گیا میں تو دس دینا وہ یقین جانو میرے اللہ سونے معافی دے معافی یا رب سونے اچھا چھوٹے بچیاں نو معافی ہے بیویاں نو بھی کچھ نہیں آندے جوان منڈیاں نو بھی کچھ نہیں آندے جڑا گھر دا وڈا مالک ہوندا سردار ہوندا اونوں پھڑدے نے تے اونوں چھڑا ماردے اے پتہ نہیں انہاں نو کی مصیبت ہے اے بڑے بڑے تھاواں تے واقعات انہاں دے ویکھ چکیا تے او جڑا گھر دا سردار ہوندا ہے مالک جن دی نگرانی وچ پورا گھر ہوندا اونوں چھڑا ماردا
बड़ी हैरान हो रही तुम ध्यान नाल घर के मालकां नूं लुका के रखना है हाँ हाँ जी जनाब तो पता लगेगा हुणे तुहाडी अखां दे सामने है घोड़ा ते घोड़े का मैदान मैं जनाब के सामने गल रखना तो पता लगे वो एडे एडे लम्बे छुरे उन्होंने हाथ यकीन जानो तो बंदा वेख के डर जाता है वो जो छुरा विखाते ना बंदा उंज ही कमर लग पैदा ते आंदा जो मर्जी कर लै जो मर्जी कर लै जो मर्जी कर लै जो मर्जी काम की उन्होंने जदों वो मुसलमान के पुत्र का विआह होंदा ना लाहौरों निकले ने लाहौरों इधर वाले तो मैं तुहानूं दसां लगा भी तुसीं खबरदार रहना तुहाडे इलाके च आ ना जाण तुसीं पहले कोई डांगा सोटियां लैके कुहाड़ियां लैके बाहर सड़क ते पवे जे ऐसे बंदे नूं पिंड नहीं वड़न देना लाहौरों आउंदे ने इन्ने ने उन्हां दे हत्थां च छुरे ने जदों मुसलमान दे पुत्तर दा विआह होवे उन्हां दे घर आ जांदे ने वो घर दे मालक नूं लैंदे ने फड़ ते उहनूं छुरा वहांदे ने उन्हां दा छुरा वेख लै साडा आंदा अच्छा जी जो आंदे जो करांगा जो तुसी कहते अंदर होना सा तेन जो आने वो कर है कि अपन बेटियां बाजार च लिया अपन धियां इन्हें बादों वाले कपड़े पवा चाचे दियां बाबे दियां मासी फुफियां सारिया कुड़ियां जवान जवान बाजार च लिया उन्होंने सिर तो झाटे नंगे कर वाल खोल के बेहयाई वाले लिबास पा के बाजार च लिया उन्होंने हत्थों च मेहंदी वाली प्लेटा फड़ा उन्होंने हत्थों च मोमबत्ती वाली प्लेटा फड़ा एक मरासी आख इन्हों के अगे ढोल बजावे एक डूम आख इन्हों धियां दियां वीडियो फिल्म बनावे ते पिंड दे लुच्चा लफंगियां आख तुसीं छत्तां ते चढ़ के ते तमाशा वेखो मुसलमान दी इज्जत किवें बर्बाद हो रही है ते तू इंज कर इन्हां नूं पैसे दे फिल्म वाले नूं पैसे दे ढोल वाले नूं पैसे दे ते उदों मारदे नहीं उन्होंने छुरा घर दे मालक ते छुरा लोहे दा नहीं हुंदा पता तुसीं एवें डरे खलोते छुरा हुंदा है बेगैरती दा वो बेगैरती दा छुरा उन्होंने मारते ने घर के मालक नूं एक पासे लोहे दे एक पासे हुंदे ने तलवार वांगू बने होंदा दूजे पासे दंदे हुंदे ने वो अंदरों खिंच के जिन्नी उहदी गैरत हुंदी है ना घर के मालक दी सारी गैरत कट के वो डब्बी च पा लेंदे ने वो डब्बी बंद करके ते दरिया विच रोड़ देंदे ने लभदा फिर इंज दी फिर उहदी गैरत मारदे ने छुरा मार के ओहदे सामने फिर उहदियां बेटियां दियां फोटोआं लैन उनकी बेटी नचे मां उनकी नचे पुफियां चाचियां मेहंदी तां सजदी नचे मुंडे दी मां सारा ड्रामा सारा उनकी अखां दे सामने होंदा है घर दा मालक वेख रहा होंदा है सिर्फ उन्होंने वजिया छुरा होंदा है वो शुदा फिर गैरत उनकी निकल चुकी होंदी वो बोल नहीं सकता होंदा सिर्फ उनकी गैरत निकल चुकी होंदी ये बात समझना वो फिर उनकी अखां दे सामने उनकी नूह जिहड़ी आउंदी है फिल्म वाला उनके कपड़े दुरुस्त करे उनका चेहरा हाथ नाल फड़ के इंज करे इंज करे इंज करे इंज करे इंज करे सारिया फोटोआं लवा के एक कोल वेंदा होए ये बोल नहीं सकता ये बोलना क्यों नहीं भला बोलना क्यों नहीं गैरत गई होगी कि इनकी गैरत निकल गई इनकी गैरत कट के साइयां रोड छड्डी ओ लाहौरों तुसां ध्यान रखना भाई जान मैं शुक्र करो तुहाडे पिंड आ गया तो मैं तुहानूं पहले दस दिता ते ऐसे चवल जेड़े धीआं नचाण वाले इज्जत नचाण वाले जे कोई इधरों लाहौर वाले बंदे तुहाडे महल्ले नूं शहर नूं वड़न ते तुसां डांगा सोटे लैके उन्हां दा मुकाबला करना इज्जत नचाण वालिआं नूं अपने पिंड वड़न देना नहीं सारे भाई खलियां करके वादा करो बिल्कुल चल आई पक्का अल्लाह के हुक्म नाल अल्लाह के हुक्म नाल देखा नहीं मैं जो तकरीर सुनाई है कोई साडे पासे भी लग्या है कि नहीं अल्लाह दे हुक्म नाल इंशाअल्लाह अल्लाह मेहरबानी शुक्रिया शुक्रिया मेरे सोने रब्बा ओ सोने रब्बा इतन तक लियाना ते मेरा काम सी इन्हां दे दिल बदलना तेरा काम है ये तुसी मुंडियो हसदे जे पता मैनू भी है कोई लाहौरों नहीं आया हाँ मैं बाल नहीं मैं जग फेरी बैठा वा रोज अज इतने सवेरे उत्थे परसों उत्थे मैं तो सिर्फ तुहाडी जी सी ना कोशिश जी दिमाग की हिस्स सी उन्होंने सीधा रखने वास्ते मैं एक गल बनाई सीधी की थी भी वो लाहौरों लाहौरों को नहीं इतने जमे ने लाहौरों कितने होना है अल्लाह का बंदा कमला हो गया तू मैं सिर्फ हूँ बंदा इतने बाबा कर अच्छा छुरा लै
یہ سرکاروں چھڑا ہے جی جڑا ماردا تے غیرت ساری کٹ کے لے جاتا ہے ہائے مسلمان کاش تو محمد بن قاسم دی یاد کدی پڑھ لیندا کاش تو صلاح الدین ایوبی دی کدی داستان ایمان فروشاں کھول کے پڑھ لیندا کاش تو مردان عرب کھول کے پڑھدا کاش تو فتح الشام پڑھی ہوندی کاش تو حیدر سلطان دی زندگی دا مطالعہ کردا کاش تو ٹیپو سلطان دی کدھر زندگی دا مطالعہ کر لیندا کاش کے اورنگزیب عالمگیر دی زندگی دا مطالعہ کردا جڑا برے صغیر دا بادشاہ گزریا وے اوے چلیا جڑا ہاتھ نال قرآن لکھدا ہوندا سی اس قرآن لکھن دا جڑا ہدیہ ملدا سی اس ہدیے دے نال پورا سال اپنے بالاں دی روٹی پوری کردا کاش کہ تو انہاں بادشاہاں دا ذکر پڑھ دو اور جڑے تیرے نبی دے غلام بھی سن تے امت دے راکھے بھی رہے نے چلیا جدوں تیرے اوتے بادشاہ ایویں دے آ جان اودوں تینوں اپنے گھر دی راکھی آپ ہی کرنی پینی انہاں بادشاہاں نے نہیں کرنی بادشاہ اگر محمد بن قاسم ورگا ہوندا تے ضرور راکھی ہوندی بادشاہ اگر ٹیپو سلطان ورگا ہوندا مسلمان دی عزت ضرور محفوظ ہونی سی اج جے مسلمان دی عزت اودے اپنے گھر دے اندر محفوظ نہیں تے پھر سمجھ لے کہ ساڈے بادشاہ اج اسلام والے نہیں رہے او میرے مسلمان بھراوا دعا کر وحدہ لا شریک مولا سانو ادب غیرت حیا دی دولت نصیب فرما دے ادب غیرت حیا دی دولت نصیب فرما دے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین سلام میں پڑھ دیتا سی وچ اگر ذوق نال پڑھنا ہوئے تو ضرور پڑھا گے انشاءاللہ العزیز سارے دوست محبت نال ذوق نال حضور دی بارگاہ اونتے سلام چوم کے پڑھ لو نظرانہ پھر دعا خیر ہوئے گی اس تو بعد اجازت لوا گا مصطفیٰ جان رحمت پیلا خون سلام شمع عزم پیلا سلام آسیوں چھوڑ دو سب سی گناہ تھام لو مل کے سب دامن مصطفیٰ پھر پڑھو رب کی رحمت کھو سلام سلام